السلام علیکم دوستو، اج میں آیا ہوں پٹھے دے تو تا کو اج میری کہنا پیا مشینی سیل تیار کیویں تھیندی ہے تا جلدی تا کو دکھے نے اج مشینی سیل اج دا ویلوگ بہو مزیدار تھین والا جڑا وی نواں تو سارے چینل تے سارے چینل کو کر کے سبسکرائب بال کرنے اج دا مزیدار ویلوگ شروع تا جلدی سامنے مشین کھڑی ہے جلدی تک مشینی دکھے نے سیل کیویں بڑھنی پئی ہے تا ایڑو ایک کڈی کھڑی ہے اندر مٹی چاہ تے مشین دے ویسٹ رن تو جلدی تک وہ بھی دکھنے ہیں ان ویڈیو دے وچ مشین تے کڑی خراب تا ول جل تے ایدہ اگا ولوگ شروع کرنے ہیں تے مشینری سیل تھپی دب پئی ہے اڈو مشین تے کی خراب تے کاریگر صاحب مشین بڑھنے دے پین کافی ٹائم لگ سی نہ تو ول تک میں دکھاواں